اللہ نے میں قسمہ چاہ کے آدھا ساکھانا لے گھوڑے دی قسمیں جیڑے گھوڑے دے سنب وچوں چنگاری نکل دیئے میں اللہ کوئی چنگاری آلے گھوڑے دی قسمیں جیڑا سویر نالے گھوڑا تیاری کر کے لڑائی واسطے ویندہ پیا ہوں دے میں کوئی دی تیاری دی قسمیں تے جیڑے ویلے اپنا سینہ تان کے لڑائی جو ویندہ پیا ہوں دے میں کوئی دے سینے تانن دی قسمیں اللہ کیا وجہ ہے اللہ دے گرد و غبار دی پرواہ نہیں کریں دا اپنے سینے دی پرواہ نہیں کریں دا کیونکہ مالک ہی کو چارہ سٹیں دے ایک مالک گھا پہیں دے اللہ دے تو اپنی حالت دے اپنی کیفیت دیکھ تے کو صرف چارہ نہیں پاتا بلکہ میں اللہ نے تے کو پیدا بھی کیتے تے کو سونا انسان بھی بڑھے میں اللہ پاک نے تے ہوتے فضل تے کرم فرمائے میں اللہ نے تے کو صحت تے اولاد دیتی ہے اللہ دے جی میں جانور تے دے چارے پاتے ہوئے دا تابدار تے فرما بردار ہے کاش میں تو انسان میں اللہ کا شکر گزار بنے